دی گل ہوئے تے یارے غار دی گل نہ ہوئے تے گل پھبدی نہیں. آپ ایتھوں شروع کرنی ہے گل انشاءاللہ. پہلے یار تو چلنے جتوں تک تسی چل دے گے نال چل دے جیسے اسی انشاءاللہ ان بغیر تمہید دے میری بات جزاک اللہ بھی شروع ہوگی. خلیفہ اول بلا فصل اللہ فرماندے نے والذین معہو، جتھے میرے نبی تے نال نبی دے یار معہو. اس آیت مبارکہ اندر اللہ نے نبی دے 4 یاراں دی گل کیتی. کبھی قرآن تے یقین ہے کہ نہیں؟ جدو بندہ کوئی قسم نیاں دی بھی گل ہوئے نا، وہ جڈا بھی رولا ہوئے ایمان والا کہندا بھی مسیتے وڑ قرآن چاک. مقصد کی ہے ساڈے ایمان دی ایک حد دے مسئلہ کلیئر ہو گیا. اگلا جھوٹا ہے یا سچا ہے، قرآن تے گل مک گئی. جدو اللہ کہندا پہ بھئی ابو بکر دا پہلا نمبر ہے، پھر رولے تو سارے مکا دینے چاہیے دے. اللہ فرماندے نے محمد الرسول اللہ، کچھ بولو. ہاں میں صاحب دا طالب علم دا میں بولنا دا تساں کل تقریر کروانی انشاءاللہ. پہلے آمینہ دلال، اگے اللہ فرماندے نے والذین معہو، اے دے تو مراد میرے مصطفیٰ دا ابو بکر ہے. جتھے میرے نبی تے نال صدیق نال ابو بکر رضی اللہ. میرے نبی مکے اندر ابو بکر مکے اندر، میرے آقا مدینے اندر ابو بکر اوتھے نال، میرے نبی سفر اندر ابو بکر اوتھے نال، میرے نبی تبلیغ اندر ابو بکر اوتھے نال. میرے نبی جتھے بغیر تحقیق دے جڑا تصدیق کرے نا انہوں ابو بکر کہندے نے. آئے ہائے. جتھے میرے نبی نال ابو بکر، میرے نبی جتھے نال صدیق اکبر رضی اللہ عنہ. جے میرے نبی غار اندر ابو بکر اوتھے بھی نال، شک ہوئے تا ویخ اج مزار اچ بھی نال ہی ہے. توجہ میری طرف جناب دی پوری توجہ. میں چند شوگر فری نکتے دے کے جناب پھر اجازت لینا چاہتا. میرے آقا نے نا چندے دا اعلان فرمایا بھی اسلام نو تواڈی اج لوڑ پے گئی ہے تے لے کے آؤ. حضرت ابو بکر صدیق اٹھے جا رہے نے لین. گل سمجھ آ رہی ماشاءاللہ. اب حضرت عمر گئے، حضرت عثمان گئے. تینوں پتر واہ واہ آ رہی توجہ. ہاں منگن نہیں لگے، بس بات ہی بیان کر رہے ہیں. صحابہ جا رہے ہیں. حضرت عمر دے دل چ نے ایک گل لے کہ جدو بھی دین دا کام پوے، دین دی لوڑ پوے تے ابو بکر ہر واری نمبر پہلا ہی لے جاندے ہیں، پر ایتکی پہلا نمبر میں لینا ہے. اللہ فرماندا ہے میں نے انج لگدا آسمان تو آواز آ رہی ہے عمر مقام تیرا تا بڑا ہے، تو تھلے بولے اتو میں بولنا. اے پیار آدھی تھان دے پر پہلا نمبر ابو بکر دا ہی ہے. میرے نبی جا نبی دے یار جا رہے. حضرت عمر کری گئے، ادھے مال دی پنڈ دی سامان دی پنڈ بنی، ادھا گھر جوگا چھڑیا تے لے آئے. عثمان آ گئے. جناب علی المرتضی رضی اللہ عنہ آ گئے. صحابہ آ گئے. توجہ میرے حل کرو یار، تسی بس چھوڑو، میں ادھر ادھر دیا نہیں نا سنانی، میں تمہیں پوری اپنا بات بیان کرنا ہے. توجہ میرے حل ہے کوئی گھنٹہ پورا کرنا ہے تو پھر تو لگے رہی ہے. میں نہ بھی کوئی پلے پوے ساڈے، بس یہ توجہ میرے حل کرو. حضرت عمر آ گئے سامان لے کے، ادھی پنڈ بن کے آ گئے. سارے صحابہ آ گئے تھے. اجے نا بابے اوری کری نے. سبحان اللہ. ابو بکر اجے نہیں آئے. حضرت عمر ان اڈیاں چاہ چاہ کے پہ ویندے نے بھی کدھروں یارے غار آوے پتہ لگے اج میں جیتیاں کہ ابو بکر جیتیا ہے. تھوڑا جا ٹائم ہویا نا تو ادھر بابے ہوئے بھی گٹھڑی چکی نکی جی تے سر تے رکھی تے موڈے تے ماری تے ٹرے آندے نے. حضرت عمر انج ویکھ کے نا خوش ہو کے آندے نے عمر تیرا اینا ہے ابو بکر دا اینا کوئے، تو اج جتیا ہی جتیا. آ گئے. میرے آقا فرماندے نے کی لے کے آئے ہو؟ سنیا آ لے آیا آ لے آیا آ لے آیا. علی تو کی لے آیا؟ عثمان عمر تو کی لے آیا؟
तो मैनू इंज लगता सारिਆਂ ਨੂੰ नबी ने कहा की लैके आए हो। अबू बकर की वारी आई होएगी तो नबी क्या होएगा ना, वो कुछ छड़ भी आया है, आया आया कुछ छड़ के भी आया है। अज मेरे उस्ताद मेरे लिए दम किए जा रहे हैं, इधरों अल्लाह की रहमत हो रही है, शरह सदर होती जा रही है। आज तवज्जो करो, कुछ छड़ भी आया मेरा ईमान है। हजरत उमर तो राजी पे होंगे सन भी मैं तो इन्ना ले आया, अबू बकर इन्ना को लैके आया। पर उमर जी उधर भी तो वेखो ना, अबू बकर ने तो कंधा ते हाथ भी मारे ने भी सुई ना किते रह जाए, उन्होंने तो कंधा ते हाथ भी मारे ने। की ले आए हो सिद्दीक, तू की ले आया? पर मैं सुनिया की ले आना टुरिया आंदा ही, एक बारी चेता आया भी सुई घरी पई है, चलो मैनू चेता भुल गया भी किथे, मैं हथ मारदा गया, कंधा ते हाथ ना लड़ी, मैं ला के टुंग लई। मैं एक सुई भी सिद्दीक दी घरी नहीं रहनी चाहिए, वो भी मुस्तफा दे कदमां तो कुर्बान ही होनी चाहिए। किसे चौथ दिती, किसे तरीज दिती, किसे देसी बंदे ना वंड कट छड़ी, किसे चौथ दिती, किसे तरीज दिती, किसे अध दिता दीन दे भारे, किसे हर शै घर दी चाके ते दिती कदमां दे विच धारे। ते इंजे नहीं घिन गया पहला नंबर, हसूवत भी दिल विच डारे। ओए वदा हथ मरेंदा कद्धा ते, किते सुई ना रह वंजे घारे। मेरे पैगंबर